اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ آل عمران آیتہ 56 تو 60 پنجابی ترجمہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَأُعَذِّبُهُمْ عَذَابًا شَدِيدًا فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ وَمَا لَهُم مِّن نَّاصِرِينَ۔ پر جنہاں کفر کیتا انہاں نوں میں دنیا تے آخرت وچ ڈاڈے عذاب دی سزا دیواں گا تے انہاں لئی کوئی مدد کرن والا نہ ہوے گا۔ وَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُوَفِّيهِمْ أُجُورَهُمْ وَاللَّهُ لَا يُحِبُّ الظَّالِمِينَ۔ تے رہے او جڑے ایمان لے آئے تے نیک کام کیتے تا او انہاں دے پورے اجر دے گا تے اللہ ظالماں نوں پسند نہیں کردا ہے۔ ذَلِكَ نَتْلُوهُ عَلَيْكَ مِنَ الْآيَاتِ وَالذِّكْرِ الْحَكِيمِ۔ اے نبی صلی اللہ علیہ وسلم، اے او جو اسی تیرے اگے پڑھ سنا رہے ہیں آیتاں تے حکمت بھری نصیحت وچوں۔ ان مثل عیسی عند اللہ کمثل آدم خلقه من تراب ثم قال له کن فیکون۔ بے شک عیسیٰ دی مثال اللہ دے نیڑے آدم دی مثال ورگی ہے۔ انہیں انہوں مٹی وچوں پتلا پیدا کیتا، مڑ کے انہوں آکھیا ہو جا تے او ہو ونجیا۔ الحق من ربک فلا تکن من الممترین۔ اے حق کے تیرے رب والوں سو تو شک کرن والیاں وچوں نہ ہوئیں۔ صدق اللہ العظیم۔